بسم اللہ الرحمن الرحیم۔ ایک وہ زمانہ ہے کہ نبی علیہ السلام دی امت دے لوگ صرف اللہ کنو ڈردے ہن تے اللہ دے علاوہ بیا کہیں کرو نہ ڈردے ہن۔ انہاں دا روب، انہاں دا دبدبا اے ہا کہ دنیا دے طاقتور ریاستاں انہاں دے ماتحت ہن۔ او امت دے لوگ، او اصحاب نبی انہاں دے اتے حکومتاں کریں دے ہن۔ جلے او کہیں قوم دے اتے حملہ کریں دے ہن تو اللہ اکبر دا نعرہ لاتے انہاں دے اتے حملہ کریں دے ہن تو وال اللہ کنو سوا انہیں کو کوئی ڈر یا خوف کہنا ہوتا ہے اور اللہ دی مدد دے نال وہ فتح بھی حاصل کریں دے ہن۔ انہیں کو کوئی تہمات کہنا ہن، کوئی خواہ مخواہ یا پریشانیاں کہنا ہن، لیکن آج کہ امت کو دیکھ گھنو کہ تہمات دا شکار ہے، خوف دا شکار ہے، توہم پرستی دا شکار ہے۔ اگر انہیں دے گردنے دی تلاشی گھنو تو کہیں دے گردن دے وچ کالا دھاگا ہے، کہیں دے گردن دے وچ چٹا دھاگا ہے۔ وہ گردن دے دھاگے دے وچ دیکھو تا چاندی دیاں پٹڑیاں یا وال چمڑے دیاں پٹڑیاں انہیں دے وچ تعویز مڑے ہوئے ہیں۔ وال اگر انہیں دے بہیں کو دیکھو جا تو بہیں دے وچ اے تعویز بدھی ودن، کالے دھاگے پاتی ودن۔ وال انہیں دے اگر ہتھے کو دیکھو جا تو انہیں دے انگلیاں دے وچ مندریاں ہو سن، انہیں دے وچ پتھر ہو سن۔ تے اگر حتیٰ کہ انہیں دے پیریں کنو تو پنڈلیاں دے اتے تعویز بدھی ودے ہو سن، رانے دے اتے تعویز بدھی ودے ہو سن۔ صرف معاملہ ہی تھا ہی نہیں رکدا، بلکہ اگر انہیں دے بالیں کو دیکھو تو اکثر دے بال تعویز پاتی ودے ہو سن۔ وال اگر انہیں دے گھریں کو دیکھو تو گھریں دے اتے انہیں دے نواں گھر پڑتا پہ تو اتے کالی کنی رکھی کھڑے ہو سن یا توا رکھی کھڑے ہو سن۔ وال گھر بڑھوے سے تو ان کو نظر کنو بچاوان واسطے ماشاءاللہ لکھی کھڑے ہو سن۔ وال اندر انہیں دے خیر و برکت واسطے کاغذیں دے اتے اللہ تے اللہ دے رسول دے نا لکھی کھڑے ہو سن، سورہ یاسین لکھی کھڑے ہو سن، 5 سورتاں لکھی کھڑے ہو سن۔ وال اے اہل بیت دے نا لکھی کھڑے ہو سن تے کئی چیزاں کیتی کھڑے ہو سن۔ دکان ہو سے تو دکان دے وچ خیر و برکت واسطے ولا ایک کاغذیں دے اتے آیات لکھتے اتے لٹکائی کھڑے ہو سن۔ اچھا وال انہیں دے سوارے کو دیکھو تو سوارے دے اتے یہ حال ہو سے کہ بھئی ان کو نظر نہ لگ ونجے، حتیٰ کہ اے اپنے سوارے دے تلوں کھلے لٹکائی ودے ہونے۔ بھئی کیوں کھلے لٹکائی ودو؟ کھلے ہی واسطے جو ایسا کو نظر بد کنو بچیں دیں متا ساری ایک گاڑی تباہ تھی ونجے۔ اگر بھئی ایک گاڑی تو نظر بد کنو تباہ تھی نہیں ہے تو سارے ہوتے تو نقصان آ سکتے، تو اپنی کچھ چیز جو کھلا کیوں نہیں ودے دیں متا تو آپ کو نظر لگ ونجے، تو آپ کو پریشانی تھی ونجے تو اے کام کی تھی ودے ہو سن۔ وال انہیں دے صرف اے کم نہیں بلکہ ایک کئی ٹوٹ کے کرے سن۔ انہیں دے جانور ہو سن، جانوریں کو تعویز بدھی ودے ہو سن، جانوریں کو پھیرے لوے دے کھڑے ہو سن، مزارات دے پھیرے لوے سن، جانوریں دے واسطے پیرے کو سادھ ہو سن، انہیں دے کڑے لیوے سن۔ اور جانوریں انہیں دے فصلیں دے اتے یہ حال ہو سن، فصلیں دے اتے دم کرویں دے ودے ہو سن، فصلیں دے اتے اپنا تعویز بدھیں دے ودے ہو سن، پتہ نہیں کیویں کام کریں۔ او اللہ دے اتے جڑا یقین ہا، او بھروسہ ہا، او انہیں دا کمزور تھی۔ حالانکہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو اللہ نے ارشاد فرمایا سورہ توبہ دے وچ آیت نمبر 51 دے وچ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا۔ اے نبی تو فرما رہے ہو کہ ہرگز اسا کو مصیبت نہیں پڑتی، قل لن یصیبنا اسا کو کوئی مصیبت یا فائدہ نہیں پڑتا الا ما کتب اللہ لنا سوائے اندے جڑا اللہ نے سارے واسطے لکھ دیتے۔ ہوا مولانا، وہ ذرا مولا ہے، وہ ذرا مددگار ہے۔ وعلی اللہ فلیتوکل المؤمنون، تے مومن اللہ دے اتے بھروسہ کریں دے، تو مومن اللہ دے اتے بھروسہ کریں دے۔ انہیں کو اگر کوئی تکلیف پوچھ دیے، کوئی غم پوچھ دے تو اللہ دی طرف کو پوچھ دے، نہ کہ وہ تعویزیں دے نال ٹالویں دے، نہ وہ کالے دھاگے دے نال ٹالویں دے، نہ وہ تعویزات دے نال ٹالویں دے، نہ وہ امام زامن نال ٹالویں دے، نہ وہ پھوکے نال ٹل دے۔ ہاں یہ ضرور ہے کہ نبی علیہ السلام کو دم جہاں دے شرک نہ ہوئے وہ ثابت ہیں کہ تساں او دم جہاں دے شرک کہنی وہ کر سکدو، دعائی کر سکدو، لیکن یہ تعویزات دے بارے تے نبی علیہ السلام دے کھلے فرامین موجود ہیں کہ شرک ہے۔ تعویز چاہے وہ قرآنی ہوئے چاہے وہ شیطانی ہوئے، تعویز کنو منع کیتا گیا۔ اللہ کنو مدد کرو،
اللہ ہی سارے مصیبتاں دور کرنے والے، اللہ ہی سارے آسانیاں کرنے والے، نفع تے نقصان دا مالک سوائے اللہ دے بیا کوئی کہہ نہیں۔ یہ تعویذات کو چھوڑ دیو، یہ تھوڑے اعتقاد کو، یہ تھوڑے عقیدے کو کمزور کریں دن، اللہ دے تے بھروسہ رکھو، اللہ ہی سارے پریشانی کو دور کرنے والے۔ اقول قولی ھذا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔